نازم ہے شیعہ ہے، نازم ہے شیعہ ہے، نازم ہے شیعہ، علی علی مولا، علی علی مولا. من وغم سینجلی بعلی بعلی بعلی. الہی پرخلوص محنت و انصرام قبول فرما. بانیان مجلس معاونین مجلس دے کاروبار اچ رزق مال جان اولاد اچ برکت اور وسعت عطا فرما. اس اہتمام و انصرام مجلس پاک ذکر عظیم نزول ہدایہ جملہ ثواب حق سیدہ بانیان دے مرحومین تک پہنچا. الہی مرحومین دے درجات بلند فرما. نشین فرش عزا محبان اہل بیت مومنین مومنات سنی شیعہ بھائی جتنیاں حاجات شرعی دامن رکھ دن کریم اللہ مستجاب فرما. بیمارانوں بحق بیمار کربلا شفا عطا فرما. الہی امین میرا اللہ بے اولادن وارث سے عذاب بیٹے عطا فرما. بے گناہ قیدیاں دی جلد رہائی فرما. ملک پاکستان دی حفاظت فرما. سنی شیعہ نو اتفاق عطا فرما. تاغوتی و تکفیری و یزیدی طاقتانو نیست و نابود فرما. اس کائنات دے حقیقی وارث ان مجلساں دے حقیقی وارث وارث خون حسین ولی الامر بقیت اللہ شہنشاہ معظم امام قائم دا جلدی ظہور فرما. دعاواں دی قبولیت واسطے صلوات بلند آواز. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. صلوات. احباب اہل بیت حاضرین مجلس میرے بزرگان سادات عظام نہایت قابل احترام میرے سنی شیعہ صاحبان جی شہزاد پاک دے ذکر واسطے بیٹھے ہو. امیر پیو دا امیر پتر دستار ولایت وارث. اس میرے امام نے 25 حج پیدل کیتے. 25 حج پیدل پاک یادا. مدینے تو مکے جا رہے ہیں. سفر دے دوران کسے بندے پوچھا کتھے جا رہے ہو؟ یا ابن رسول اللہ بیت اللہ حج تھا. سواریاں نال نے پیدل جا رہے ہیں. سوار ہو کے جاؤ. فرمائے نے اتنے بڑے بادشاہ دی بارگاہ حسن سوار ہو کے جائے میں نے شرم اللہ. اے ہے تصور توحید. اس گھر نے کس کس بہانے نال کس کس موڑ تے بندے نو دسیا کوئی ہے جیدے سامنے اسی جھک رہے ہیں. فرمائندنا حکم الحاکمین بادشاہ دی بارگاہ جتنے کہارو جبار دے سامنے میں سواروں کے جان شرما. انہوں نے پھر پیدل جانے تو سواریاں چھوڑ جو ناکا جانور گھوڑے نال نے اٹھ نال نے پیدل کیوں جا رہے ہو؟ میرے امام دے مزاج دا تن سمجھ آئے گی. امام فرمیندے نے کوئی کم ظرف وے کہ انج نہ کہ علی دا پتر غریب تا پیدل. بہت شکریہ بھائی بہت شکریہ. اے آئے سواریاں دے ہوندیاں پیدل ٹرنا یہ ہے میرے امام دی ابھی. زندگی بھر اپنی سواری ناکانوں جس چابک نے ماری. اس میرے امام نے مسلمانہ 72 مرتبہ زہر دی. 72 مرتبہ 72 مرتبہ. حمدن میں فضائل چھوڑ دیتا ہے. تیم انہوں نے جملہ میں پڑھ رہا تا حد نگاہ مجھ میں
بیٹیاں بہناں دھیاں ساڑیاں باہر بیٹیاں تے بیٹھیاں نے صرف اس واسطے آئے ہو امیر دا جنازہ ہے انجن آکھن کہ میرے امیر دا جنازہ ہی تو گھر بیٹھا ہے میرا بھی حق بن دے میں زیادہ دیر سما خراشی نہ کراں جیڑی پہلے ملدی رہی ہے بچتے نے جیڑی آخری ملی ہے زہر حلال اے ملون شام نے روم دے حکیم کو منگایا اپنا نمائندہ بھیجیا سوسما زہریلی زہر دے یہ نمائندہ شام وچ روم آیا حکیم نو آدھے طبیب نو زہریلی کوئی زہر ہو سکے میرے کو زہر حلال برفانی پہاڑاں دیا چوٹیاں تے کوئی درخت تے جدیاں جڑاں نالو زہر کشید کیتا گیا کتنا کوئی زہریلا ہے ہو سکے اس دے زہر دا اثر اتنا ایک ڈراپ ایک قطرہ زہر حلال پیور ایک قطرہ سمندر یا دریائے سٹو میلن تک مچھلیاں تڑپ کے تر جان کتنے قطرے دیاں جتنی ہی دے دیں مہنگی ہو سکے قیمت مرضی دے لے پوری شیشی ہو سکے ساری دے دیں حکیمت ہے کس نے دیو گے جانوراں اندر نہیں کسی بہت بڑے مجرم انسان نو تلے منہ کر کے بغیرت آدھے جرم مسلح اتنا ہے ولی دا پتر میں صدقے ہوتا میں صدقے ہوتا میں نہیں جانتا کون ہے لیکن لکھ دینا بچے گا لے رومی چو شام میں جو زہر مدینے جودہ بنت اشس خدا استعلانت کرے بدینت اور خدا غرق کرے اس نو لالے دیتا گیا بیٹے نال شادی کرانا تیری دولت منہ منگی دیا علی دے پتر نو رستے تو ہٹا دن بھر دے روزے دار امام نو اس ملونا شربت ایک دو قطرہ نہیں پورے دا پورا جتنا امام دے سامنے امام جام نو حق پائے پڑے رزم بے رضائے ہی و تسلیم لے امر ایدے بعد پڑھے آنے انَّ للہ ملونا دا حد کم گیا انَّ للہ کیوں پڑھ دے ہو فرمیدن اج میرا آخری دن سمجھی نہیں فرمے میں سمجھانا روم میں جو منگائی دے نا تین لالے دیتا سے نا اتنی دولت دے آنگا بیٹے نال شادی کرانا فرمے میں وعدہ کریں دولت تیری کم نہیں آئے گی شادی تیرے نالو بیٹے دی نہیں کرے گا تو پاگل ہو جائیں گی جتنی دولت ملے گی تو اپنی لائی تے خرچ کرے گی ایک گھٹ بھر کے واپس کیتا ہے اور بھی ہو فرمیدے تیرا مقصد پورا ہو گیا حیران ہو گئے تھی میں سمجھی نہیں آج گلیاں کیسی ہیں گلہ کر رہے ہو فرمیدے میں سمجھانا تو عورت ہے ایسے عورت در سکنی ہے میرے قاسم دی عمرہ کتنی آدھے جی 3.5 سال ٹھڈا صاحب ہر کہتے ہیں 3.5 سال دا بچہ وین کر سکتا یہ بدبخت ملاؤنا رون لگ گئی امام آدھے رون دی کیوں ہیں کمبل لگ گئی آجی تسی امام ہو تو سارا پتہ لگ گیا انہیں توڑے ویر آن گئے توڑیاں بہن آن گئے تسی میرا دستے ہو گئے میں انہوں دے سامنے شرمندہ ہوں گے کون سمجھے امام نو قاتل واسطے بھی نرم گوشہ رکھتے ادھی میری شرمندگی ہوئی تھی توڑیاں بہنوں دے سامنے امام فرمیدے نے پچھلے دروازے چو نکل گیا جا میری بہنوں دا سامنا نہ کرے اے ملونہ نکل گئی یہ تو پھر امام اٹھے نے ٹر دے ہو سین پاکوں میں فروا دے دروازے قاسم دی ماں جی فرزند زہرا فرمیدن آج میرا بستر اپنے گھر بناوے میں جنت البقی ماں کول جا رہا نانے کول دیر ہو جائے گی رات دے کسے حصے میں آ جانا ہتھ بن کیا دی کتنی دیر بعد آؤ گی فرمایا ہو سکتا ہے دیر ہو جائے انتظار نہ کری چھوٹے قاسم میں جانگا تیرے بغیر نہیں سمدھا اس نے پاسے نہ لے کے سمپ میں دیر نہ لایا میں دستک دے لسا جی تعمیل ہو سی میرے امام ٹر دے نانے دی قبر تے آئے قبر تے بے کے کافی دیر قرآن پڑھ دے اخیر زہر پوری جسم میں سرائت کر قرآن بند کر کے پڑھے انَّ للہ
नाना जी अगे मिलती आई बचता रहा, जी अज मिली बचना कोई नहीं मिला। मैं उतों तुरिया तो काफ़ी दूर तक मजमा बैठे, मेरी जाकरी वास्ते नहीं, अपने 12वें इमाम को पुरसा देना। मैं कोशिश कराँगा मैं तेरे वास्ते असबाब पैदा करा। मैं फज़ैल नहीं पढ़िया, जितनी देर पढ़ सका मैं गरीब हिरा दे अमीर दी दुख पढ़ लवा। फरमांदे नाना अज मैं बचना कोई नहीं, मातमी वास्ते जुमला है। ठड्डा साहब हर कहते नाना अज आप आया कल हुसैन लैके आ सी, नाना वीर लैके आवे तेरे पासे नाल कबर दी जा मेरे पोसी। कबर हल गई है, सिर्फ जलजला आया। फरमाया मैं ते सिकदा कोई मेरा भी मेरे कोल हो, जे कोई आवन देवे तो मैं हाजिर हाँ। अच्छा नाना अल्लाह दे हवाले। इत्थों फिर उठे ने, नाल ही जन्नतुल बकी मां दी कबर है। खुदा रा जेड़े मुहिब अहले बैत वली वलीउल्लाह पढ़ते हो कदी मां दा गुस्ताख ना हो, पूरी जिंदगी उस मां का शुक्रिया नहीं अदा कर सकते जिस दिन गोदी च बिठा के हुसैन की मुहब्बत दे दी कीता करो। उन्होंने दुआवां याद रखा करो। अजीब रिश्ता है मां और औलाद का, वायरस रिश्ता है मां और औलाद का। पुत्र नूं दूर 7 समंदर पार तकलीफ हुई है, मावां नूं इत्थे पता लग जाता है, कलेजे नूं मुट्ठी भरी जाती है, इन्हों पता लग जाता है मेरे पुत्र नूं खैर कोई नहीं। हसन इमाम रवायत करते हैं नाल ही जन्नतुल बकी नाने की कबर तो उठिया 5 कदम जिवें दूर आई मैं वेखे मेरी मां की कबर नूं ज़लज़ला। मैं बांदा बांदा मिट्टी ते बह गया। अम्मा ओ मेरी दुखे पासे वाली अम्मा, ओ मेरी नौकरों को झिनका खाण वाली अम्मा, ओ मेरी दुनिया तो रोंदी टुर गई अम्मा, ओ मेरी 4 घंटे खलोवन वाली अम्मा। अम्मा क्यों परेशान हो? कबर च आवाज़ आई जिन्हां पुत्रां नूं ज़हरा मिल जान उन्हां दियां मावां कोई कबरां सुखी होंदियां ते मैं माओ की मिन्नत पई करनी आ, कल नाने को जाके दूजी वाली ना शहीद होवी, सीधा मेरे को आवी, मैं मां हाँ, मेरी झोली इत्थे भी हाजिर है। इत्थे फिर काफ़ी देर राज़ो न्याज़ दी गल्लां ने। उस वेले उठे नहीं जिस वेले पूरा जिस्म नाज़नीन सब्ज़ी मायल हो चुका, बल्कि कुछ लिखते ने उठन लगे ने उठ नहीं सके। रात अग तो ढल पई है, उठते उठते फिर झण पे कबर ते मुँह रख के नम्मा थक पे है लफ्ज़ी जे किसी ने समझ आवे। कबर च आवाज़ आई जे ज्यादा थक पे ते मां घर पहुंचावे। मैं सदके हुआ पर मैं नहीं अम्मा मैं टुर रहा, अम्मा तेरी मेहरबानी। इत्थों फिर औखे उठदे बांदे दीवारां ते हथ रखदे उस घर आए ने जी 40 घरां दी हवेली आई, वड्डा दरवाजा इको आई। उस वड्डे दरवाजे जनाब अबुल फजल अब्बास पारा देंदे मां की तरबियत जनाब अब्बास किवें कीती है। उम्मल बनीन सैन अपनी औलाद की तरबियत ऐसी की है कि लिखते हैं जिस वेले औलाद ज़हरा सामने आई जनाब अब्बास ऐन छुप के खलो आदिन में पारा दे रहा, मैं वेखे मेरे कोलों गुजरे ने, मां की तरबियत ऐसी आई गले छुप गए उतना नहीं मेरे औलाद ज़हरा के कदमां ते निगाह रखते हैं। अदिन मैं छुप के सलाम किया, मैंने रोन की आवाज़ आई, अदिन मैं पक हो गया। अज मां की कबर से गया ना जख्मी पासा याद आया, अज मां के दुख सुन के रो रहे। अदिन मेरे कोलों टुरदे दीवारां ते हथ रखते। एक बार मेरे अल वेखो जी वेख सकते हो, ए खब्बा हथ सीने ते जहर असर कर चुके हैं, ये सज्जा हाथ चाया ने मैं फरवा के दरवाजे पे दस्तक दिया, अजे हाथ चाया दस्तक नहीं दी, दरवाजा आपे खुल गया। वेखे ते ज़हरा दी नौ दे वाल खुले ने, कासम दी मां दी चादर ढल के गल आई है, अखां पई वसदियां ने ते रो रो के भी आदि मिल गई है ना जहर। फरमाया मैं ते आख्या सम पवे सुती ने मरहबा भाई मरहबा भाई मरहबा सुती नहीं। फरमाया तुहाडा हुक्म मन के मैं सम पई हां, तुहाडे कासम नूं पासे नाल समाया। 2 मिनट मेरी अख लगी है, तुहाडी अम्मा ख्वाब ही डिठे वाल खुले ने ते रो रो के पिया दी पुत्र ही नहीं प्यारे होंदे जिवें तैनूं प्यारा है। कासम तेरे पासे नाल सुता पिया, मैं ओ गरीब हां जिहदा गलियां च इकल्ला पिया टोर। मैं सदके होवां मैं सदके होवां, मेरा उम्मीद ते नफीस है जब सहारा देने वाला कोई नहीं। वारस को सहारा दे के उस मसनत आके काया ने जी रतो की हुक्म नाल विछाई आई ने। मेरी पाक रवायत कर दी है मैंने वेला कदी ना भूल सी, इन तड़प दई जिवें मछली पानी के बाहर।
دو کماں تے زہر مجبور کر دے تڑپن. ایک تڑپن تے کھلی جگہ میں میرا کے تڑپن, دوسرا جگرے چ سیک اتنا ہوگا, اگ لگ دی ہے دلوں دے ٹھنڈا پانی جتنا لبے میں پینا. بی بی پاک آدھے نا میرے وال کھل گئے, میں وارث دیئے کدی تلیاں مل دیئے, کدی پیر مل دیئے, کدی سہارا دین دیئے. میں توڑے پھراواں نو بلاواں فرمایا حال لے لیا جے میں برداشت کر لیسا, اجے جتنی نبھا سکدا میں کلیا نبھیسا. پانی پیواواں فرمایا پانی نال سیک نہیں بجدا. کوئی حکم فرمایا میرا قاسم کتے جڑی اولاد دا درد تے پیار سمجھ دیو. ادن میں کہ ستا پہ فرمایا دن ستے نو چاہ لیا. ادن میں 3.5 سال دا قاسم چاہے. فرمایا دن القی ہے اللہ صدری, اس نو سینے دے بہار میرے سینے تے لٹا. ادھا سینہ میرے سینے نہ لگے میں نے کوئی ٹھٹ پوے. ادن میں قاسم نو سمائے 2 منٹاں دے بعد تڑپ کے اٹھے ہیں اماں ایڈی گرم جاتے سمائے. رو رو کے ادھی اکھاں کھول گرم جا نہیں, پیو دا سین نہیں آج دا مہمان نہیں. تڑپ کے اٹھے ویکھے پیو تڑپ رہے ہیں. قاسم پیو دے سینے تو اترے ہیں, 4 پائی تو اتر کے ماں دے سجے پاسے آ کے لپٹ کے کھڑا ہو گیا. ادھروں ماں دے وال کھلے نے, ادھروں پیو تڑپ رہے ہیں. سہمیاں بچہ ماں دا ہاتھ پکڑ کے دے ماں میرے بابے نو کس مارے ہے؟ اماں میرے بابے دی حالت کی میں ہوگی. اماں میں پھوپھیاں نو بلاواں. ہم دے لفظ نہیں جے کسی نے سمجھ آوے جے لکھے نا پھوپھیاں نو بلاواں. سجا ہاتھ تڑپ دا قاسم دا بابا چاہ کے دے اچھا نہ رویں حالے ستیاں پئیاں. میں اچھے نہ کریں انشاءاللہ ستی بہنوں بھرا دی موت دی اطلاع نہ مل جائے. بہن کو اٹھنی نہیں ہوگا. تو اسی شہر دے منظر ویکھیا ہوئے موت خدا نہ خواستہ کسے گھر اچانک نہ آ جائے. جتھے اچانک سڈنلی موت ہے اتھے پھر حواس ٹھیک نہیں رہندے. اللہ دی کائنات چیکو کربلا لینے جنہ ہس کے موت نو گل ہے. میں پہاڑ جیڑے قدے بندے ویکھے نے موت دے سامنے منہ پر نہیں ڈگ دے. جتھے اچانک موت آ گئی فیملی والے نے حواس ٹھیک نہیں رہندے. تیز ترین ذریعہ موت دی اطلاع دا فون ہی ہے. میں ویکھیا ہی اس بندے نو جڑا بھرا دی موت دی اطلاع بہن نو دین لگا. بزرگ خاندان ہو سکے نہیں فون نہ کری میں دے تیرے واسطے نہیں گل کی دسیں گا مر جائے گی. ان میں دسنا میں اس کو بالکل قریب تو ویکھیا فون لے کے دور چلا گیا. بڑے حوصلے نال اس کو دیتا. رات قریباً آدھ رات دا وقت ہی اس دی بھائی دی لاش آ گئی. اس کہا بیٹا کی حال ہے ٹھیک ہو؟ بچے ٹھیک نہیں, بیٹیاں ٹھیک نہیں. بڑے طریقے نال میں میرے پتر تیرا فلاں رشتہ دار بول رہے ہیں. رات ایسے لئے فون کیتے ہیں کوئی گڈی شڈی مل سکتی ہے کیوں؟ بیمار ہے تیرا بھی اسی جا کے صبح آ جائے گی پتہ نہیں ہونی بلاؤ. میرا پتر تیرے نال پیار جی بڑا کرتا ہے تیرا بھی ہو سکتا ہے اس ٹائم آ سکتا. دوجے پاسوں ڈھا مار کے دی پاک ہو گیا میرا پیکا گھر اجڑ گیا اور میں پاک ہو گیا میرے پیو دا بوا بند ہو گیا. جے یک دم کھونا تیرا پھرا مر گیا بہن کو اٹھنی نہیں. رو رو کے پیا دن حالے اچھا نہ بولی حالے ستیاں پہ مرحبا مرحبا. شاءاللہ اپنی دھیاں بہنوں دے دکھ وچ نہ روے اور میں دن اللہ دا صبر کر تہجد پڑھ لواں اجے میں برداشت کر لے سا. یہ پھر پیو دی 4 پائی نال سمٹ کے بیٹھے 3.5 سال دا قاسم. پیو تڑپ رہے ماں کدی ہاتھ مل دی سرتاج دیاں کدی پیر دیاں تلیاں مل دی. اخیر فرمیندے لے قاسم دی ماں بچنا میں کوئی نہیں ہوں یقیناً نماز شب پڑھ بیٹھی ہو سکتا. جا میری بہنن بلا ذہن چ نقشہ بناؤ تو میں بہن شروع کرا. یہ 4 پائی تے سرکار حسن تڑپ رہے ہیں نال 3.5 سال دا قاسم بیٹھے. حجرے چوں میں فروا باہر نکلی ہے میں بہناں نو جا کے دساں. ٹر دی 2 قدم میں رک رک کے پیچھے مڑ کے پھر ٹر دی گئے پھر رک رک شیاں سنیاں 5واں قدم آئے فروا دے دامن نو چھکی آئی.
مڑ کے ویکھے 3.5 سال لگا سمپیا دائی اما تو نوانج پھپیاں در میں وینا کیوں میرا لال فرمایا اما تو سو حجرے چبائے نکلے ہو میرے بابے دیاں مٹھیاں بندوں میں لگ میرے بابے دیاں اکھا بندوں میں لگ پیانے لگ دے میرے بابے بچنا کوئی نہیں اگر کچھ بن گیا نہ میں ہاتھ پیر بناون جوگا نہ میں تاتل حنک ولاون جوگا اما میرے بابے نو سہارا دے میں جانا میریاں پھپیاں جانا تلیاں مل کے سینا دیے تو چھوٹے ہیں او بہنا نے خوشی دی اطلاع دین سوکھئے موت دی اطلاع کیویں دے سے میری سین گھبرائیے نکے نکے ہاتھ بن گیا دے اما نہ گھبرا میری ایو جئی شکل بنا چا اما تیرو آنکھے قاسم معصوم میں نو ویکھ کے پھپیاں سمجھ منجن ساڈا ٹر گئے ویر مخدوم اما گھبرا نہیں میری یتیمالی شکل بنا میری سین مشورہ پسند آیا باندھی باندھی مٹی تے بیٹھی ہے میری سین ہتھا نال پتر دیاں آستی نہ الٹیاں نے حسن برداشت کیتے ماں پتر دا گربان چاہ کیتے حسن وے دے رہن لاہور لیا میں ممبر دی قسمیں جدن بک مٹی دا چاہ کہ ماں پتر دے والا چلا لایا ہے سہر دا درد بھول گیا ہے سجا حال چاہ کیا دن میری زندگی چی یتیم نہ بنا حالے میں جینا میرا امیر تے نفیس ہمارا تھوڑا آواز دیں میں صدق فرمے دے لے ہون وانج بیٹا تن بولن دی ضرورت نہ پوسی تیری شکل یتیمالی بن گئی ہے جڑا ویک سی ان پتہ لگ ویسی کوئی مدینے دا یتیم ہے ادو شہزادہ دوڑے ہے ٹردہ سین دے دروازے تے آئے اتھے آ کے روکے اپنے آپنوں دے اتھے جبریل کدی اچھا نہیں بولیا اتھے بابا اتھے چاچا کدی اچھا نہیں بولیا اتھے دادا کدی اچھا نہیں بولیا میں کیویں بولا ٹھڈا صاحب آر کیا دے ہوئی امیر پیو دی دھیے تے بچنا بابے بھی کوئی نہیں اپنے آپنوں دے بانا کدی تا اٹھ پیسی کدی تا دروازہ کھول سی کدی تا پوچھ سی کونے روے لالا اتھے شہزادہ بیٹھ گیا ایک جملہ سنو تے گلے وین دی تو سمجھ آوے 40 ہجری بابے دا چہلم کرا کے علی دیاں کوفے چو مدینے آئیاں مدینے آ کے علی اعلان کیتے مدینے آلے متے سمجھو علی ٹر گئے علی دا بوا بند ہو گئے انہیں منگن آویا کرو جی میں بابے دی زندگی چاہن دے آؤ میں بابے دی حصے دیاں خیراتاں کرساں فجر دا ٹائم ہوندائی نماز فجر پڑھ کے سیدہ دے دروازے تے منگن آلیاں دی قطاراں لگ جان دیاں مدینے دے یتیم فقیر محتاج آ کے سیدہ دے بوئے تے منگ دے آن نماز فجر دے بعد علی دی دی بھیراوان دے صدقے دے دیا شہزادہ بیر بیٹھے نماز شب پڑھ بیٹھیاں حجریاں چ بیٹھیاں علی دیاں دھیاں آلیہ کلثوم الوے کیا دی اماں دی جائی دعا منگ شالا پھراوانو خیر ہو کہ بنیا فرمائے میں خواب ڈٹھے اماں زہرا دیوال کھلے ہویا کلثوم آدھی ہے تیری قسمیں میں بھی ڈٹھے نانے دیاں زلفاں کھلیاں ہویا فضا دیا لیا نا پریشان ہو تیرے پیکیاں نو خیر ہوئے جب تھی تیرا غازی پھرا جیندہ اتھے لی دیاں دیاں اپنے اپنے خواب پیاں سنائیں دیاں فضا دیا میں سے نیچ نکلی اس گل دی تو ہن سمجھ نہ ہوئے فجر دے ٹائم اٹھو نماز دی خاطر ادھن تو میرا جملہ یاد آوے تو رونا سی فجر دے ٹائم سناٹا ہوندہ ہے خاموشی ہوندی چھوٹی آواز بھی دور تھی ویندی ہے جناب فضا روایت کر دیں میں ویڑے چ نکلیاں تے میں بوئے تے رومن دا آواز فضا دیے میں پاک ہو گیا کوئی فقیر منگنا لا فضا دیے میں دروازہ کھولے تے بالکل 4-5 سال دا بچے مٹیاں تے بیٹھے زانو بلند نے زانو تے ہاتھ نے ہتھاں تے متھے وال کھلے ہوئے نا اکھا پہیاں وستیاں نے فضا دیے بیٹا تو جلدی آ گئے سیدہ دیاں فجر پڑھ کے خیرات دے دیاں اجی علی دیاں دیاں فجر پڑھنی ہے میں وعدہ کرنی ہے جو منگ سے میں دے سا ماتمیاں تلیاں ٹے کے اٹھے نکے نکے ہاتھ متھے تیرا کیا دے دادی میں منگنا لا نہیں میں امیر پیو دا امیر پترا میں دسن آیا بابے نو سہار مل گئی ہے آفرین بھائی کر لاؤ یار امیر دا جنازہ کر لاؤ
میری سینا دیئے جی میں کاری قرآن نو چیندے میں قاسم نو چالے ہاں اللہ کیا دیئے حالت کے بنائی گئی نکے نکے ہاتھ بن کے دے دادی وقت تھوڑے میں نے جلدی پھوپیاں ملا فضا دیئے میری چادر لتھی ہوئی ہے علی دیئے دیاں دے مسلیاں دے سنٹر اچ میں قاسم کھلوایا ہے میں ماتم کر کے آکھے آلیا اکھا کھول تیرے خواب دی تعبیر آ گئی ہے میری سین تڑپ کے اٹھ گیا دیو ماں مر جائی وال کہیں کھولے نہیں گریبان چاہ کے کی تئی یتیمالی حالت کیوں بڑھایا نکے نکے ہاتھ بن کے رو رو کے پیادہ ساڑے گھر دادر پیا بند تھی دے کرو جلدی زینب کلسوں میں او میری ماں بیوہ میں صدقے ہوا اماں میرے بابے دا تھوڑا وقت رہ گیا جدر میں بابے دیاں مٹھیاں پہیاں بند ہوں دیاں آج پہلی نماز جڑی علی دی دیاں فجر اپنے حجریں سے نہیں پڑی پھر آمان دے گھرال بھج پہیاں شب اپنے مسلیاں تے پڑھیے پہلی نماز جڑی حسن دے گھر پڑھی ادھوں شہزادیاں ٹوریاں نے پہلا موقع بطول دیاں مسلیاں تو ٹوریاں نے نالین نہیں پائیاں جتنا جلدی ہو سکتے ٹور پیاں نے ادھر حجرے حسن کیڑی حالت ہے فروہ تشجایا ہوئے جگرے حسن کپی کے بہر پیاند ہے اچانک امام آدھیں لگ دے ماں قاسم دی میریاں بہنہ آ گئیاں تشتراک ذرا سینی جوے ایک آئیاں یا کوئی نہ فروہ دی میں ڈٹھے میں کیا آ گئیاں عجیب جا سوال کی تے جتھے بیٹھیاں میریاں پردے دار دیاں بہنہ ماما تُساں جملہ سمجھنے امام تشت سر چاہ کیا دن ہے قاسم دی ماں آئستہ پیان دیاں یا تیز ممبر دی قسم رو کیا دیئے پہلی واری میں ڈٹھے جڑی مسلح تائیں مسئلہ تائیں آئستہ وین دی آئی زینب بھج دی آن دیئے علی دی دی دیوال کھلے ہوئے فرمایا چل دی میرے تشتارہ ٹکڑے لوکا مطا بہنا وے کہ مرنا مرحبا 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 بن میں صدقے تے کربلا بن گئی بھئی آواز آندے ہو بہنہ نے مطمئے کہ میرے جگر دے ٹکڑے مارنا بنیا فضا دیئے میں جلدی دنال تشت لے کے دوجے کمرے ٹوریاں اجے میں تیز قدم چاہے دہلیز دیں پہنچیاں میرے مونڈے تے ہاتھ آئے میں ڈٹھے آلیا دیوال کھلے ہویان رو کیا دیئے میں دے حاجرہ نہیں زینب میں دے میں پھرا دے ٹکڑے جھلا گل بائی پاک کیا دی جان داتے آئے صرف ساتن رونا ہے او تے غریبے صرف رون دیاں اجازتاں تیرے جنازے تیرے میں صدقے غریب دا اپنا مقدر ہے او دی لاش تے سن کسے نہیں رون دینا اے رون دا حصہ تے تیرا ہے گل بائی پاک کیا دے کلہ تڑپ دارے بہنہ مسلیاں تے رون دیاں رہے میری سین دے بہن بلند ہوئے نے یسرب حل گئے علی دے پتر اپنے اپنے مسلے تو دوڑے نے اتھے ایک جملہ ہے جڑا جمع ماں دی جھولی تو ازادار ہے اس بندے نو سمجھ آئیو دی ہائے نکلوے سی علی دیاں دے بہن سن کے ماتمیوں سارے آئے پہلے مسلم آئے پھر حنفی آئے پھر آن آئے پھر علی آئے پھر حمزہ آئے علی دے پتران دے رہے حسین سب تو اخیر تھے کرو سوال جیڑا سکا پھر آئی اخیر تے کیوں آئے میں نے ذکر دی قسمیں پیچھے پیچھے انج ٹر دائی جی میں بڑھڑے ٹر دینے کمر تے ہاتھ رکھیا دائی میں نے سہارا دیو میرا امیر پھرا ٹر گئے او آج میری کمر دا زور موک مرحبا میں صدقے ہوا میرے امام آکے بھرا نو سہارا دیتے حسین اپنے سینے نال حسن امام دی کنڈ لائی پیچھے بیٹھ کے سہارا دیتا نے سینے نال لایا کلہ تڑپ دارے سن جگاوے امام سر آ گیا حنفیہ میں آ گیا علی اوسط میں آ گیا محمد اصغر میں آ گیا جعفر بھرا
ایک ایک دا نام لیندے آئے فرمایا سارے آ گئے نے رو کیا دن کتھے گئی ہے میری شام دی مسافرہ عالیہ دا آواز ہے میں تے قدم دی آئی گڑیاں فرمایا الیہ قریبا ہاتھ ودا عالیہ ہاتھ ودا فرمایا تھوڑے یا کسنیاں تو کپڑا ہٹا کہ کرنے فرمایا میں نو جا چما جتھے شام دیاں بازاراں چ رسیاں پانیاں نی میں نو وال چما جنہ بدماشاں چ مرحبا میں صدقے ہو پاوا ایک ایک بہن نو ملے نے سنجاڑیا نے پھر فرمیندے نے کتھے میرا قاسم بچڑا تو سن دیو پہ تے میں اتنا پڑھ گیا ورنہ مزاجن میں اتنا نہیں پڑھنا چاہتا رات کافی ہو گئی قاسم کتھے چار پائی نالو آزی بابا میں بیٹھا میرے نیڑے آ سجا ہاتھ ودا نکا جا ہاتھ ودا رو کیا دن کتھے میرا کربلا دغری سران دی آواز ہی میں بیٹھا فرمائے حسین تم ہی ہاتھ ودا حسین دے ہاتھ اج پتر دا نکا جیا ہاتھ دے کے ٹھڈا صاحبار کیا دن آج دے بعد اپنا پتر سمجھے تو سا توجہ نہیں کی تھی رو کیا دن اقرا دا بنرا بناوے میری حسرت ہے میرے پتر مسیرے پاوے میری حسرت ہے میرا قاسم جوانی چڑے اے سہرے پاوے امام مندی پاک پھرا دے سر تیرا کیا دینے میں زہر پی کے دین بچائے یہ کل زربن جھل کے تیں بچانے اللہ دے حوالے دین تو آڈے حوالے آخری ویلے ترے واری حسن حجرے سجے بیکھے ترے واری کھبے بیکھے حسین دن پانی دیواں دن پانی دی پیاس کوئی نہیں کس نوے دیو فرمائیں دن سارے آئے ہو میری اماں دی دعا جنہ گھراتے غازی دالا میں اوکن گئے جدے آخری ویلے چولے سیتے آئے باہر لے دروازے تو آواز ہے میں تے قدر دایا کھڑا میں نے قاتل دنان دسا حسن آدھے نے اندر آ میرا آخری ویلے آدھے کیویں آواں زہرا دیاں دوال کھلے ہوئے میں نوکرانی دا پترا فرمے دن آج گھر کھلے ہوئے برداشت نہیں کیتے کل 5 لاکھ بدماشاں جی اسے زینب وال کھول کے ٹرنے ماتم ہوں میں صدقے میں آخری منزل لائک وین کرا پھیڑ پیوے دی آئی پھرا پیوے دیان انہا للہ انہا الہ راجعون پھیڑا دے وے دیاں پھرا مک گیا غسل دیاں تیاریاں شروع ہویاں یتہرکم تطہیرہ لخاندان آئی غسلان دے محتاج نان بقائے شریعت تحفظ دین دی خاطر غسل ہویا بھولیا نہیں میں امیر جو آئی جیڑا کفن و کافور جبریل عرشہ تو لے کے آیا کفن پھراما پوایا امیر جو آئی جنازہ تیار کر کے سینچ رکھیا بہنوال کھولے امیر جو ہئی سونے میں نوے اخیر پینتن پاکی جو پہلا جنازہ ہے جس نو اعلان کر کے مدینے دیاں گلیاں چلے آئے باقی پہلے جنازے ترے چھپ کے چائے گئے نبی دا جنازہ پوشیدہ آئی سیدہ دا جنازہ پوشیدہ علی دا جنازہ نجفی چھپا کے دفنایا گیا اے پہلا جنازہ ہی لاہور آلیا جڑا مدینے دیاں گلیاں ہاشمی چاہ کے لے چلو میں ایک جملہ پڑھا ہو سکتا ہی تھا ہی ماتم ہو جائے 40 گھران دا بڑا سہن آئی دروازہ بڑا اتھے دور آئی ایتھوں علی دیاں دے سامنے بھیراواں حسن دا میہ چاہے 2 قدم چوئے نے علی دیاں دے وال کھلے ہویا رو رو کے پیاندے نے حسن بھیرا سی بہنا سی مدینے دیاں گلیاں چ نہیں ونجنا جے منت لاؤ بڑے دروازے تائیں ویر دا جنازہ سا بہنا چاہیے میرے قرآن دی قسم علی دیاں جنازہ چاہیا ہے اما زہرا دی قبر علمو کر کیا دیا نے اما ایک دا جنازہ چاہی ودیاں اللہ جانے دوجے دے جنازے تے کوئی روان دے مرحبا مرحبا سونا بڑے دروازے تک سیدادیاں آپ چاہیا اگو پھر امیر دا جنازہ چاہ لیا مدینے دیاں گلیاں جنازہ آیا
ایک بندہ سامنے آ کے کتھے لے چلے ہو؟ حسین آدھے نانے کول کیوں؟ دفنانے انہوں نے کوئی نہ قبر ران دیو، ان قبرستان نہ بڑھاؤ۔ 5 سفر چکوال دے علاقے میں ہی جملہ پڑھے، یوٹیوب تے جے موجود ہو سی۔ ایک بندہ اٹھے سکھے نہیں سیدادہ تو چھپا کے پہ پڑھ گیا، گل ہی نہیں ہوئی۔ میں کہ تسی پڑھ دو سو سکے میں اکھا نال پڑھے، ایک کمینی آکھے لے جا واپس محمد دی قبر نجس نہ کرو۔ حسین آدھنے حیا کرو، نانیاں کو نواز سے دفن مرحبا۔ میں صدقے ہاتھ پکڑو بھائی، حوصلہ دیواؤ بھائی۔ آواز آدھنے حیا کرو، نانیاں کو نواز سے دفنی دے رہا دے۔ بس آخری 2 وین میں اشارہ کر ساتے تابوت آ جا سی، اس تو سونیاں مجلسہ نہیں ہوں دیاں۔ اسے کہ بہترے واپس لے جا، سیدہ دے ویر دا دل لئی میں نانے کول دفنی ماں۔ ایک بندے اشارہ کیتے چھتا تو کمانا کڑکیاں، تو مسلمانے میں سیدہ وضو نال کھلوتا قرآن میں سر تے رکھ دینا۔ ماتمیاں تیر شروع ہوئے نے، پہلا تیر مارن آلا مرد نائی عورت آئی، اس تیر مارے 70 کمانا کڑکیاں نے، تیران دی بارش آئی، غازی بھاج پہ ہے، میں تلوار لے کے آواں گھر داخل ہوئے، زینب سجے جھڑیے کلثوم کھپے، آدیاں نے پاک ہو گئے، خیر کوئی نہیں، آج غازی میرا سلام نہیں کیتا۔ ادھو عباس تلوار لے کے ٹرے، حسین بھرا دا جنازہ بھول گئے، بھرا دا جنازہ گلی چرا کے بائی ودھا کیا دن عباس میں وڈا غریبا، قدماتے ہاتھ لا کیا دے انج نہ کر، انہ دے چھاکے لہ گئے، اللہ سن غریب سمجھ لیا امام آدن او جانے نانے دا شہرے، تلوار نہیں چلانی، کمبدائی عباس پیران تے ہاتھ رکھ کیا دے جنازے دکے کرنا نہیں۔ میں دن ان کا لے ویسا نمازے میں کیا دوں نہ توڑے کولو نہیں پوچھنا نہ میرے کولو پوچھنا، تم ہی نال آئے ساڑھے ویر دے جنازے تے تیر لگے۔ لاہور آلیا ساڑھے ملکی چھ غریب تو غریب خانہ بدوش نے، تُسی سڑکان دے کنارے تو نہ نہیں جھگیاں ویکھیاں سڑ، آج اے تھے کالو تھے پرسوں تھے، انہوں نے کوئی اپنا گھر نہیں، انہوں نے کوئی اپنا مکان نہیں۔ تو مسلمانے میں سیدہ لے آ قرآن میں سر تے رکھ دینا، غریب تو غریب خانہ بدوش ہوئے، ادا جنازہ بھی گھروں نکل کے واپس نہیں آؤں، من 3 سپارے قرآن دی قسمیں او پہلا جنازہ ہے جڑا گئے تے تیرہ نال واپس آئے، جدن واپس آئے علی دی جی جتھے سفید کفن آئی گلابی ہو چکائی، علی دی ادھیاں دا حوصلائی پھرا دے جنازے چو تیر چھک دیاں رہی ہیں، تیر پھرا دے جنازے تو چھک دی آئی، اٹھ کے گل حسین دا چم دی آئی، فضا پوچھے ان کیوں کرنی ہے، فرمایا نانا دسدائی اے امیر اے غریب میں تا جنازے چو تیر چھکے حسین دا منہ چم دیا، اگر امیران دی اے حالت ہے اللہ جانے میرے غریب دی کیری حالت ہو آ گیا جنازہ میرے امام دا، یار مدینے دیا گلیاں جنازہ تا کھلا دیا پھٹیاں نائے، حرامیاں تیر مارے آئے، تائیوں تے کسے لکھے آئے او مسلو مدی مجلس ہے جینا جاگتے لقب امیر او پہلے سہار ملی وقت مسلمانہ
مسلمانہ زہر نال مار دیتے جیڑا جیڑا مسلمان نبی دے بیٹے دے جنازے چاہنا چاہے تیریاں گلیاں کے نبی دے پتر دا جنازے میں شامل ہو کے ثواب دارین حاصل کرو او اے او مظلوم ماتم چلو بھائی میں نے اس کی روک دیا تو بھاگ گیا چلا چلے سیدھی کرو نکل گیا ہے چھوڑو اس کو